پرانے زمانے دی گل اے کہ اک بابا سی تے بابا جناب بہت عقلمند سی تے دور دور تک جناب اوہدی عقلمندی دے تے اوہدے ہاسے مذاق دے چرچے سن۔ اک نیانا اوس بابے کول گیا تے اوہنوں جا کے کہندا کہ بابا جی، مینوں کامیابی تے خوشی دا راز دس دیو۔ بابے نے اک واری نیانے ول ویکھیا تے اوہنے کہیا، ایس طرح کر، پنڈوں باہر جا تے بازار چوں نا اک وڈا دوانا سر تے چک کے تے میرے کول لے کے آ۔ نیانا سوچیں پے گیا کہ جناب، ایہدے چ کیہڑا راز آ خوشی دا؟ خیر، اوہنے کہیا، چلو جی، چلنے آں۔ اوہ گیا بازار جناب، اوہنے اک وڈا جیہا دوانا دیکھیا، اوہ سر تے رکھیا تے جناب پنڈاں دیاں گلیاں چوں واپس آن دی تیاری شروع کرتی۔ ہن اوہدا جناب فل دھیان اے اور احتیاط اے کہ کتے غلطی نال دوانا تھلے نہ ڈگ جے۔ جس لے اوہ پنڈاں دیاں گلیاں چوں آن ڈیا تے جناب لوک اوہدے ول ویکھن ڈئے نیں، کئی تالیاں وجان ڈئے نیں، کئی جناب فقرے کسن ڈئے نیں تے کئی ہسن ڈئے نیں۔ لیکن اوہنے کہیا کہ بابا جی، میں دوانا صحیح سلامت بابے کول پہنچانا اے۔ خیر، اوہ دوانا صحیح سلامت بابے کول لے کے آ گیا۔ ہن اوہدا ذہن سی کہ بابا جناب اوہدی تعریف کرے گا کہ پتر، کیا بات اے تیری، توں دوانا صحیح سلامت لے آیا۔ لیکن بابا دوانے ول دیکھ کے ہسی جان ڈیا، ہسی جان ڈیا تے نیانا بابے ول ویکھن ڈیا کہ بابا کی کری جان ڈیا۔ خیر، بابا ہسدے ہسدے جناب، بابے دے اتھرو نکل آئے۔ خیر، بابے نے اتھرو صاف کیتے ہسدے ہسدے تے اوہنے کہیا، پتر، توں کی چاہندا ایں کہ میں تینوں خوشی تے کامیابی دا راز دساں؟ اوہ ایہی راز اے، جس لے توں دوانا لیان ڈیا سی، ہیں، کہ زندگی دی مشکل تیرے سر تے سی، تے توں ایدھر کوئی تالیاں وجان ڈیا، کوئی ہسن ڈیا، توں کسے ول توجہ نہیں کیتی۔ ایہی زندگی اے۔ زندگی چ سانوں مشکلاں وی آنیاں، پریشانیاں وی آنیاں، امتحان وی آنے آ، لیکن سمجھداری ایسے گل چ اے کہ انسان توجہ نال اپنے رستیاں تے ٹردا رہے تے ایدھر اودھر آلے دی پرواہ کیتے بغیر خوشی نال سفر جاری رکھے، تے سمجھ لو فیر کامیابی تے خوشی تہاڈے قدم چمے گی۔ ایہی راز اے۔ نیانے نے جس لے سنیا تے نیانا ہو گیا خوش۔ اوہنے کہیا، اج توں بعد زندگی انج ای گزارنی اے۔ تے کدی زندگی چ نیانے نوں کدی بہتی وڈی مشکل آندی سی، اوہنوں فیر اوہی ہاسے والی، اوہ دوانے والی کہانی یاد آنی، اوہنے خوش ہونا تے اوس مشکل چوں لنگھ جانا۔ ہسدے وسدے رہو، خوش رہو، آباد رہو۔